ساڈے وزیر اعظم صاحب کا قول زرعی ہے جی. آپ نے سنہری گل کی تھی 80% مولوی فراڈی نے 20% مشکوک نے. ایک جگہ سے میں گل کی ایک بابا بیٹھا دی جڑا والے کی تفصیل اس کا کیا اس مڑ گڑی کٹ دیتی 100 پورا چا کیتا ہے. میں قسم خدا دی کر کے آنا ادھر ویکھ ہوئے ساڈا سید مراتب علی شاہ صاحب بیٹھے یہ مولوی بھی ہیں سید بھی ہیں تواڈے اجرے شاہ مقیم بوٹیاں دے کھوہ دے مدرسہ ایویں میں نیا یہ سید دا پتر عزت دے اوتے پہرا دے گا عزت دے اندر کسی دی خیانت نہیں کرے گا. اے گل سنو حجرے شاہ مقیم والے ہو بھٹیاں دے کھوہ والے ہو زمان او شاہ زمان اے بھٹا صاحب شاہ صاحب دے عمل دے اندر کدی فرق ویکھی اے مدرسہ انہاں دا کدی فرق ویکھی کدی خیانت ویکھی کدی چوری ویکھی کدی بے ایمانی ویکھی. شاہ صاحب دا نیا میں دینا ادھر ویکھوئے ہوں میں آنا وزیر اعظم صاحب مولوی 80% فراڈی نے 80% فراڈی نے 20% مشکوک نے اور تو یقینی پا کے پاکستان دے وچوں ایک بندہ ایسا کڈ لے جیڑا تیرا نیاں دے آپ بوتھی دے مسراں دی دال پورے پاکستان والے کٹھے ہو جاؤ میں سر دے قرآن رکھاں گا آکھاں گا وزیر اعظم صاحب دا نیاں دیو تے نیاں تیرا ایک بندہ دین واسطے تیار نہیں مولوی دے دین واسطے ایتھے 1000 بندہ بیٹھا ہے. سید قطب علی شاہ صاحب یہ عارف والے دے 59 چک دے عارف والے دا محلہ سمجھو میں شاہ صاحب دا نیاں دینا میں عمران خان صاحب نو آکھو تسی کپتان صاحب سورہ قرآن سر دے رکھ کے اپنے کسے وزیر دا نیاں دے دو میدان گل کرنے والی کوئی چوں کر کے بکھاوے گا. ہاں آ جاؤ میں ہنے دینا آ قرآن خدا دا میں نیاں دینا میں نیاں دینا میں نیاں دینا. شاہ صاحب سید زادہ حسین دا انشاءاللہ عزت دا محافظ ہوئے گا قاتل نہیں بنے گا مال دا محافظ ہوئے گا قاتل نہیں بنے گا. تے اوتھے گنجیاں دی پارٹی نو آکھو تسی اپنے گنجے دے بارے نہ جو انہاں آکھنا کیوں جہنم اساں جانا تحریک انصاف والے کاف 2 نقطے دے نال تحریک انصاف انہوں آخو اپنے بڑے کا نیاں دو کسے نہیں دینا پیپل پارٹی والے آخو نیاں دو وہ بھٹو واسطے قرآن رکھ دیو انہیں آخنا سانو کی پتا وہ سارا ہی صاف ہی کہندا سی میں شراب بھی پیتا ہوں تے جڑا شراب پیوے انہیں ہوش جدوں بابے اور آنے ہی نہیں تے جو مرضی کر لین بابے اسا نیاں کادا دئیے بولنا نہیں
لیکن یہ گل اس نے کرانی ہے اصل وہ جس نے تھوڑا جا واپس لے آواں گے تھلے کیونکہ عشق کرنا بھی کر چڑھتا ہے ہاں جی ذرا انہوں آکھاں گے قرآن ہی خدا دا ذرا ویکھ لے نظر بھی مار لے لیڈر تے وہ آکھن گے ویکھ تیری مہربانی ایسا تے نہیں وہ قرآن دیندے ایویں ہائے مدینے دے تاجدار اور صدقے جاواں تیرے غلاماں تو ساڈے حجرے شاہ مقیم دا سید ہووے ساڈے حجرے شاہ مقیم دا شاہ مقیم ہووے بہاول شیر قلندر ہووے جنہاں محمد عربی دے سبق پڑھے سن جگ نو آکھ نیاں دیو سارا جگ آکھے گا انہاں دے نال دا ایماندار ہو نہیں سکدا ہائے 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 ذرا بولو اے ذوق نال فرمایا نال کسنگی سنگی نہ کریے نال کسنگی یارا سنگ نہ کریے کل نو لاج نہ لائیے کاواں دے بچے کدی ہنس نہ تھی من بھاوے موتیاں چوگی چگائیے تمہیں کدی تربوز نہ تھی من بھاوے دوڑ مکے لے جائیے کوڑے خوہ او کدی میٹھے نہ باہو باہو کوڑے خوہ کدی میٹھے نہ باہو پاویں سے منا گڑ پائیے چشتی تیرے جان نثار